آقا دیاں جنے اپنائیاں سنتا جنت وچ آقا جی دے نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا اوندا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں بڑی پیاری گل ہے اور نبی دی سنت منان والے ہو داڑھی دے ڈیزائن بنان والے ہو بے حس نوجوان مسلمانوں فرماندے نے کوثر دا جام تینوں کوثر دا جام تینوں مل پین نو کوثر دا جام تینوں مل پین نو پھیلان والا آمنہ دا لال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا ولا تتبع اهواء الذین لا یعلمون اس نوجوان نے پرواہ نہیں کی تھی ابا جی مینوں کوئی پرواہ نہیں مینوں لوکاں دا کوئی فکر نہیں مینوں تے فکر ہے کملی والد دی فکر ہے مینوں تے صرف پریشانی ہے آمنا دے لال ناراض نہ ہو جان ایک مشہور حکایت ہے لوگ نہیں راضی ہوتے میں کتاب سے پڑھتا پیا سا ایسے تساں سنی بھی ہوئے گی کہ دو باپ بیٹا اللہ کا شیشے کھول دے پردے پرا کر دے پنکھا چلا دے یہ پچھلا کہ دو باپ بیٹے ایک باپ تے ایک بیٹا سفر تے جا رہے ہیں تے انہاں دے نال گدھا بھی ہے تے رستے تے جاندے آ گدھا نال لے کے جا رہے ہیں آپ پیدل جا رہے ہیں کسی آکھیا یار تسی ایڈے بیوقوف گدھا خالی لے کے جا رہے ہیں اتنے سوار ہو کے جاؤ وہ دوویں سوار ہو گئے تے اگے جانا کھلے ماڑا جا گدھا تے دوویں سوار ہو گئے انہاں آپ اتر پیا انہاں جناب ایک جنے نوں بٹھا دیتا باپ بہ گیا تے اگے جا کے انہاں آکھیا لو جی دیکھو باپ کیڑا بیوقوف ہے پتر تریا جان دیا ہے تے آپ اتنے بیٹھا ہے ایک پیارے ماپیا نا انہاں جناب منڈے نوں تے بہا دیتا آپ باپ ترن لگ پیا اگے جا انہاں کیا جی لو دیکھو باپ بڑھا تریا آندا تے پیو پتر جوان اتنے بیٹھا ہے اگے گئے تے انہاں کہو کریے کی وہ دوویں تھلے لے کے انہاں کھوتا سر تے چک لیا دتا مشکا بن کے نا کھوتا سر تے چک لیا تے وہ کہنے لگے یار تسی بیوقوف کڈے جے کدی کھوتا بھی کسے سر تے چکیا ہے انہیں پھر ساری گل سنائی انہیں کہا یار اسی جدوں پیدل ٹرتے ساں ادوں لوکاں اے گل کیتی ہن تسی اے کیتی پھر اے کیتی انہاں کہا لوکاں دے پیچھے نہیں لگی دا لوگ راضی ہوندے نہیں اس واسطے لوکاں دے پیچھے لگ کے اساں نہ نبی دی سنت چھڈنی ہے نہ رب دا قرآن چھڈنا ہے نہ نبی دا فرمان چھڈنا ہے